حجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويل. يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البهور يا ملين الحديد لداود عليه السلام يا كشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. اللهم صل على محمد وعلى محمد واجل فرج آل محمد زبانا موتر کرو صلوات نال سر. اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے بیماراں دی صحت یابی واسطے دعائیں دی قبولیت واسطے اونچی صلوات. بالخصوص بہادر علی مرحوم اختر حسین مرحوم سعادت حسین اور شہید خدا بخش اور انہاں دی زوجہ محمد رمضان اور انہاں دی زوجہ محمد سبتین اور محمد نواز اور انہاں دی زوجہ انہاں دے درجات دی بلندی واسطے بلند صلوات. اللہم کافی مجمع تھک کے نہیں باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدریہ حسینیت یزیدیت پاک سین سیداد دشمنہ دلانت بلند صلوات سر حضرات چے آواز. مولا کائنات تو رٹورایا قبول و منظور فرمائے بانی مجلس دے مولا توفیقات اچ اضافہ فرمائے. بندے کملے نہیں جڑے ذکر حسین تے خرچ کر دن اس دا بہت بڑا اجر ہے. چوتھے امام تو چا کے یہر میں امام تائیں ہر امام اپنے وسینوں یا وسیعت کیتی ہے جو میرے بعد جاد حسین دی پھوڑی بچھائی رکھے. ہکتا ازاداری حسین ساڑھے آئیمہ دی سنت. دوسری بات ہے جو حسین کہیں دا ادھار نہیں رکھ دا. اے سوچن دی گالے مہنگائی عروج تے ذاکران دیا نیازان عروج تے ہر شے مہنگی ہو گئی ہے لیکن عزادار یہ حسین بھی عروج تے. تھوڑے بندے بولے ہو اور یہ وجہ ہے حسین بادشاہ دین دائتا ہے دین دین حسین مولا کہیں دا ادھار نہیں رکھ دا. کوئیت دا ایک مومن ہے پہلی محرم تو چاہ کے دس محرم دائیں سارا پانی دا خرچہ اسے دے ہر گلی اچ ہر سڑک دے منرل واٹر دیاں اتے سٹال لگے ہوئے تو زوار تو ساں آپ جان دے ہون کروڑا دی تعداد تو پتہ نہیں کتنی وار روز دا پانی پیندن عرب دی گرمی مشہور ہے وہ سارا خرچہ ہے ایک مومن دے تو اے تا پانی آلا ہے اللہ جانے اتھے کھانے آلے کتنے اسے حسین بادشاہ کہیں دا ادھار نہیں رکھ دا. عزاداری حسین آئیمہ دی سنت اور اس دا ڈھیر سارا اجر اسے وجہ تو میں بانیان جڑے مولا دی صف بچھین دن جڑے اس کار خیر اچھ حصہ دن دن ملنگ فقیر جیا بندہ میں انہاں دے حق اچھ دعا کرنا اور جڑے اس صف دی زینت دن جڑا گھر بار چھوڑ کے کام کار چھوڑ کے مولا دی ذکر سن دن مولا انانو اپنی حفظ و امان اجرک مولا انانو عرشان دے رنگ لاؤ. کوئی نہ میں نمہ ذاکران نہ کوئی نمی گالے اے توڑی محبت اے توڑا پیار اے تھوڑا جے لفظان جوڑ توڑ کے توانو سنویندے ہیں تے تو ساں دعا کریں دے ہو کعبے دی چار دیواری دی وانڈ کیتی سادے جائے رانگے چو جناب نو سنوام نا چند اے اجازت جناب پا
پانچ دفعہ دا زواراں تے دو دفعہ دا حاجیاں ایک حج عمرہ کیتا ہے ذل حج الا حج کیتا جڑا پکا حج سڈی دا تے وہ خانہ کعبہ رکن یمانی علی دیوار ہے اس دیوار وچ اجا تائیں تریڑ موجود ہے او دراڑ جڑی ہے دراڑ او موجود ہے لکیر موجود ہے انہاں بڑے بڑے سائنسدان انجینئر سڈے بھائی کوئی ایو جہا کیمیکل لاؤ یہ نشانی مٹاؤ وہ ایک دیہڑے لیندین دوے دیہڑے ود ظاہر ہوندی وہ آدھے وجہ کیا ہے یہ جو دراڑ نہیں بھریندی تسا کیوں بھریندے ہو وہ آدھے حج دے موقع تے پوری دنیا جو 35 لاکھ مسلمان آندے یہ جڑے ساڈے رتے رومالاں والے ودن شرتے انہاں نوں پھد کے پوچھدے اے لکیر کہی ہے بھائی موسم ان شاء اللہ جیندے رہو آباد ارشاد او مڑ انہاں نوں ساری حقیقت دسنی پوندی 13 رجب تے مولا علی دی آمد تے علی دی اماں شاباش اللہ جیندے رہو او کعبے دی چار دیواری چار دیواریں ایک چھاتے ٹھیک ہے جی ایک بو ہے جس نو سڈے دن باب اللہ ایک پرنالا ہے جس نو سڈے دن مزاب رحمت ایو کچھ ترک ہے کعبے دا چار دیواریں جڑے چپ کیتی بیٹھے ہو چھے تو نہیں کہ میں بھولیا تو نہیں کلا چار دیواراں ایک چھت ایک بوا ایک پرنالا او جناب نو میں اس چار دیواراں دی ونڈ کر کے دسنا چاہندا سلوات آخر تائیں اونچی آواز نال سرے اے بیت اللہ دی چار دیواری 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 باوے حکومت تہاڈی بیت اللہ دی چار سارے بولے بیت اللہ دی چار دیواری بھاوے حکومت تواڈی ہے سعودی حکام تو مخاطب ہو کے شیر پہ پڑھنا بیت اللہ دی چار دیواری بیت اللہ دی چار دیواری بیت اللہ دی چار دیواری بھاوے حکومت تواڈی ہے شروع تو شاباش جوانی سلامت رہ مولا تن رنگ لائے آباد ارشاد رہو تسا جیندے رہو مولا تن رنگ لائے اچھا جی چاچا ملازم مت پڑھا میں نوکراں جی بسم اللہ مولا تم لنگ حیدری شلا جی میرا بیت اللہ دی چار مولا تم رنگ لا انشاءاللہ اے آون والا محرم اے جڑا محرم الحرام انشاءاللہ عشرہ محرم آندا پیا اے ایتھائی سے مقام تے پڑساں 11 تو 12 جیندے رہو نزاکت عباس جڑے بندے نے بولے تہاڈی کی صلاح ہے نپڑا چلا جیندے رہو حیدری
بیت اللہ دی چار دیواری بیت اللہ دی چار دیواری بیت اللہ دی چار دیواری بھاوے حکومت تانے سلطنت تانے سلطنت تُسا جی درو آباد ارشاد رو جنہ نہیں مننا انہ نہیں مننا نبی پاک شاندے دو ٹکڑے کیتے تے مننا لیا من لیا تے نہ مننا لیا نہ منیا اہا دن پرانی دیوار آئی حضرت ابراہیم دے ویلے دی بنی ہوئی تے حادثاتی طور تے ڈھے پئی شیعاں ودھا ودھا کے کتھو دا کتے پوچھا چھوڑے اساں لڑن والے نہیں کیوں جو اساں شر پسند نہیں پریں پنچیت نال دلائل نال بہ کے اے فیصلہ کرنے ہیں اساں بھی تیرے نال اتفاق کرنے ہیں پرانی کا دھائی ہو سکتا ہے ڈھائی پیووے کچھ تو بھی اکل دا دوا کر پرانی کا دھا ڈھائی ونجنا تا حادثہ ہو سکتا ہے ڈھائی کے وقت جوڑ ونجنا تو بیٹھے سننا نا لبنگا اے حادثہ نہیں اے موجزہ تے توں ہے موجزے دا منکر میں دسنا چاہنا جودن ہویا کیا ہے بھاویں حکومت تواڑی ہے ایک دیوار اساڑی ہے تواڑی ہے کافیہ ذہن تیرا ہے تیرا وجہ بھیجے شاہ بھائی شاہ لکھیں دے رہو مولا ترنگ لے ہاں بھائی تیرا وجہ بھیجے شاباش حیدر ایجاد جوانی سلامت ہو اگر آنکھو تو ایک ہوری قصیدہ ہے افہام و تفہیم دا او بھی جناب نے سنوا چھنا ہے ایک قصیدہ تیرا رجب تو شروع کیتا ہے تے اجائی رجب ہے اے لڑنے دو میں گل مکائیے توں تے میں لڑن علی گل نہیں بہ کے پرے پنچائت نال مکامن علی گل ہاں لڑنے دو میں گل مکائیے توں تے میں آجن تی سردار بڑھائیے توں تے میں تُسا جی نہ رہو لڑنے دو میں گل مکائیے بھائی تو تراویاں پڑھنا ہے نمازاں روزے حج زکاة تیرا مقصد جنت
اساں مجلساں پڑھنے آئے سننے آئے زنجیر دا ماتم سر دا پرسہ ساڈا مقصد جنت دعا دا موڈ تا جنت پاندا نو چھوڑ کے موڈ دی گل کریے لڑ نہیں تو میں گل مٹائے تو تے میں جنتی سردار بڑھائیے توت میں او توت میں سائیں گئے ہو جھنگا لے ہو اے تلی واٹمی گال نہیں اے رسے بٹے ہوئے نہیں نیاز حسین پوری توجہ کیوں دعوت کا دینا علم لشار تمہارے پانے کارے انداز شہر علم دا صرف علی دروازہ جڑے بندے نے بولے وڈے کنجوس ہو چلا جینے رہو اب آدھر شاد رہو اتھنٹک گل پیا کرنا ہاں بھائی علم دشار محمد کر انداز ہے شہر علم دا صرف علی درواز ہے شہر علم دا صرف علی درواز ہے رکھے عشق ہے دے آئے دوک میں چبلا کھولو بچ بچ جائیے تو اے جھنگ قدیمی پہ پڑھنا ساڑھے شیعہ تے پروپوگنڈ ہے بہتان ہے جو شیعہ صحابہ دی تعظیم نہیں کر دے او شیعہ شیعہ ہی نہیں جڑا صحابہ رسول دا منکر ہو لائیو کیمرہ پہ چل دے چاچا ملازم نزاکت حسین ایک کیمرے دے سامنے سپیکر دے کھلو کے احتجاجن شیر ریکارڈ کرامنا چاہنا جہڑے دشمن اور دماغ صحابی آگے جہڑے رکن صرف یزیدی لامی آگے ایک ستر پرانے قصیدے دی سورج بیٹھے ہو شالا تے سورا بندہ ہی مکھے نہ لگے پیر جدا کو لئی توں اسے آدھے کیوں گے گھنے کیا بات ہے شالا جیل رہا ہو آباد اور شاد رہا مولا تن رنگ لائے Yeah.
چلا جیندے رہو تو ہی جیندے رہو مولا تیری زندگی کرے ایو جائے سارے توفے ہی نہیں اگو ہوندن ملنگ زندہ باد ہیں جی بندے دا محل ہووے تے مقابلہ جھگی آلے نال اے جڑدا نہیں کھیسے چ پیسے ہوویں تے نیریاں فقیر نو ویکھے اے جڑدی نہیں امام علی ہووے آواز ٹھیک کر یار خوش کریں دا پیا تے گل بندہ کمیاں دی کرے اے نامناسب علی جی پیر جدا کرے علی دا خون ہے کنار ہے کہے تائیں تشیاں تے سنیاں ویچ پی ودھ دی سکے نجف مدینہ سکھا ویکھوئے تو سجے کھبے کیوں امام ایسا بنا جڑا دنیا تے کام آوی جڑا حشر چی کام آوی مردہ پیوں میں سجے پاسو تیرے امام دی کرسی ہوئے جہندہ قبر حیا کرے جڑا برزخ جیتے نو کلیاں نہ چھوڑے جڑا حشر جی تیرا سائیں بنے گرمی دی شدت سوانے دیتے سورج زمین مثل تانبا ہر کوئی پسینے نال شرابور امام ایسا بنا جڑا ایو جائے ماحول سڑ کیا کی ترہ لگی ای تا آکو سر دے ہاں جڑے بولے ہو جلدی مل سی تے جڑے نے بولے دو گھنٹے لیٹ مل سی چھان دی لوڑے تا چھان دے ماں ٹکٹ دی لوڑے تا ٹکٹ دے ماں جے آوکھے سوکھے پول ابوری کرمنے تا جنت ہوئے پیر دے پتران دی جاگیر ایسا امام جڑا قدیمی امام بارگاہ جھنگ سیٹی تو چاہ کے جنت دے دروازے تائیں دا زامن ہوئے اس لج پال تے سخیدہ میں پتہ جاننا آنکھو تتوانو اس دا کارڈ دے چھوڑا حشر دے پولے راد چھوارے حشر دے پولے راد چھوارے جیڑا اتر کی کر دے سی حیدر کبارے چلا تُسا جیندے رہو جیڑا اُتھے ٹکٹ دے تھے ہدوے کلارے جیڑا اُتھے ٹکٹ دے تھے ہدوے کلارے کوسر جچیل سوڑا چھٹ کے تُو پھنڈے کھالے کیوں بس مک گئی مجلس آج اٹھاوی رجب وطن پیارا ہوں دے جب کوئی رہن دے وے شاہ بادشاہ اللہ جی نزاکت مولا حیاتی اللہ پتر دے وے اے تجربہ کر لوائے جنہ دے کرائے تے گھر رہنے او جدن مکان تبدیل کر دیں
ہمسائے پوچھ دین کی دے اوہ دن فلانی کالونی اچ فلانے محلے اچ اچھا مرد چپ کر ویندے اسن ہمسائیں دیاں عورتاں آ کے عورتاں وہدیاں اگر نہ منجوا تے ایڈی کیڑی جلدی آئی تے کیڑی پریشانی ہمسائے ہمسائیں نو رکیں دے لیکن میں صدقے ونجا حسین دی غربت تری ہزار دی آبادی چکی نہیں آکھے جو آج رات ٹک پاؤ تھوڑے بندے ہائے کیتی ایک بند پڑھنا چاہنا بیڑا برآمد ہونا اے ایک یاد اے ایک شبیہ بھین تے بھرا دی غربت دی اس شبیہ جنہ شبیہ بیڑا بنائے میں صدقے ہو جاواں علماء دین بیمار نہیں مظلوم دی سغرا اویلے تھی بیمار گئی جدا نکھڑے نبھے تھے رومن دو جیڈی یوکی دعا آئی مولا کیا بات ہے جوانوں علماء بیس بتا بیس بیمار نہیں مظلوم اویلے تھی بیمار گئی جدا نکھڑے نبھے چاچا ملازم تھکے ودے ہیں رجب دے پڑھ پڑھ تھکے ودے ہیں لیکن دل چاہندا ہے دل دی طاقت نال ایک بند سنواواں تیاری پڑھنی بہو اوکھی جڑا میں بند پہ پڑھدا ہاں اس بند دا ثواب ساڈے بھائی غلام علی بھٹی دے روح نوں پہنچے او پڑھدے ہوندے ہیں مرد گھوڑیاں تے سوار مستورا محملہ تے سوار کچاوے دی ٹیک لگ کے بھین دا راہ کھڑا دے دا پہلا قدم بطول دی دھی دا گھاری چو باہر آئے مدینہ حل گئے دوجہ قدم چاہے اس نانے دا روزہ تریجہ قدم چاہے اس بھرا دی مزار چوتھا قدم چاہے اس ماں دی قبر حل گئے حسین کچاوے دی ٹیک چھوڑ کے انہیں خراما خراما ٹر دے آنے جدہ قریب پہنچے پنجویں قدم تے بھرا دی ڈاڑی دا بوسا دی تیسا تے رو کیا دی اجا کتنا ٹرنا امہ تھاک پھئیے میں کو کس جان جان زہرا تو سجان دے میں کبھی نہیں بڑھ اور جنو رومن نہیں آنا اپنے نصیب تکیہ کرے میری ماما پھینا سارے جوان بزرگ میں جب تک آنا لے اپنے آنکھیں نہ آسر ماما
شلدیاں دے پردے اومنے دین و دیوار نال بہاک ٹرن لگے حسین بی بی آدی اے تساں ٹر منجنا اے میں مر منجنا جدا میں مر منجا میری قبر تے چار سجن نا سیدہ دے گن دسا بی بی آدی اے پہلا چاچا غازی جائیں لسٹ وچ نا نہیں لکھ دوجی میری ماں روباب تریجا میرا بھرا اکبر سیدہ دے چوتھا سجن کنڈ کر گیا دی جے ہو سکی تو میری قبر تے تو بھی نہ ہو میں امام دے آ میں کو گل لا کوئی ولی تے بھاویں نہ ولی بابے کوئی او بابا جنا پگ لگے جو بابے کوئی نہیں ملنا قدماں تے جھائے پئیے ماتم کر کے آ دیے بھاویں آپ کے صفا او سلام شبی آگئی پردے دار ہے انہیں سمجھو جو حسین وطن چھوڑ دیتا ہے دروازے دے ویلا کی جو دھی ٹر گیا ہویا بیڑا پئی وہدی ہے اتھائی بزرگ بند پڑھدے آندے ہیں تھارا پتا ماریا سونا نہیں ہوتے وہ ہی پور دی مائے لگ دی جیڑا میں کو نہیں ٹرے اوندے سکے پیو دی جیڑا مل کے میں کو او جیڑا مل کے میں کو یا حسین یا حسین یا حسین